میں اب بلا تخیر دعوت خطاب دیتا ہوں قائد انقلاب سفیر امن حضرت علامہ عبدالحفیظ مظہر صاحب حافظہ اللہ تعالی کہ آپ کے سامنے درس قرآن حدیث ارشاد فرمائیں۔ جناب عبدالحفیظ مظہر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے۔ بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام امام الانبیاء سر چشمہ رشد و ہدا منبع فہم و ذکا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڈے سارے والوں درود پاک دیاں برساں نازل فرمائے۔ اور تسی احباب جو اس مقام تے موجود ہو، ایتھوں دی انتظامیہ، علماء کرام، نوجوان، دیگر ساتھی، اللہ اپنی بارگاہ دے اندر ساڈے سب دا مل بیٹھنا شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے واسطے بڑی سعادت دی بات ہے کہ اللہ دے گھر دے اندر چند لمحے بیٹھن دا اللہ نے موقع نصیب فرمایا ہے تے احباب نو
کچھ بھلیا ہویا سبق سنان دا اللہ نے موقع نصیب فرمایا ہے۔ میرا اللہ صحیح طرح حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی واجب الاحترام مولانا حافظ محمد افضل شاکر صاحب اور مولانا ابو ذر شاہ صاحب، مولانا اشفاق سلفی صاحب، مولانا ذیشان صاحب، قاری مجیب الرحمان صاحب، دیگر ساڈے ساتھی علماء کرام جنہاں نے اج دا اے اہم پروگرام ترتیب دیتا ہے، میری دلی دعا ہے کہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دی دیگر علماء کرام جو تشریف فرما نے انہاں نو شفاعت رسول صلی اللہ علیہ وسلم دا حقدار بنا دے۔ یہ کوئی معمولی عنوان نہیں جدے واسطے اج جمع ہوئے ہیں، یہ ایسا عنوان ایسا موضوع ہے نبی دی ختم نبوت دے حوالے نال اللہ رب العالمین نے اس قرآن دے اندر کم و بیش 200 آیات نازل فرمائی ہیں۔ اللہ رب العالمین دے پیغمبر علیہ السلام آپ دے 200 فرامین اور قرآن دی کم و بیش 100 آیات نے، اور اسی طرح نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے کم و بیش 1200 صحابہ کرام نے اس عقیدے دا تحفظ کر دیاں اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے۔ یہ کوئی معمولی عنوان نہیں۔ میں بڑا غور کر رہا سا کہ عالم ارواح دے اندر رب نے نبیاں نو جو نبوت عطا فرمائی ہے، اللہ نے شرط یہ رکھی ہے کہ میرے نبی دی پہلے ختم نبوت دا اقرار کرو۔ یہ کوئی معمولی عنوان نہیں، بڑا اہم عنوان۔ انج سمجھو کہ سارے انبیاء جے رب دی توحید دی دعوت دیندے رہے تے نال میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے متعلق بھی لوگاں نو خبردار کر دے رہے۔ حضرات، اے اج دا عنوان نہیں، اے بڑا پرانا عنوان، اور بڑی دیر تو لوگاں نو دسیا جا رہا۔ میرے آقا علیہ السلام دی آمد تو پہلے انبیاء کرام لوگاں نو دس کے گئے، بلکہ میں کہنا ہوں ہندوؤں دیاں کتاباں دے اندر بھی میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ ہے۔ اتھر وید ویداں ہندوؤں چ پڑھیاں جاندیاں نے۔ اتھر وید جڑیاں 4 ویداں نے انہاں وچوں سب تو معتبر ہندوؤں دے نزدیک اتھر وید کتاب ہے، اور ایدی تاریخ کم و بیش 4000 سال پرانی ہے۔ اس اتھر وید دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ ہے کہ جڑا آخری کال کی اوتار، آخری رشی، آخری پیغمبر جڑا ان والا ہے، او دی نشانی ہے وے اتھر وید ایدہ سوکت نمبر 21 تے کانڈ نمبر 20 تے منتر نمبر 6 ایدے اتے لکھے ہے کہ وہ 10,000 کا لشکر اس کا مقابلہ کرنے کے لیے آئے گا، اور اس کے دشمنوں کو بغیر لڑائی کے شکست ہوگی، اور ہوا اس کی نصرت کو پہنچے گی جنگ احزاب۔ جنگ احزاب دا، اور ایتھے ہی بس نہیں، ہندوؤں دے اندر پران پائے جاندے نے، جس طرح ساڈے اندر حدیث دی صحاح ہے۔ ہندوؤں چ 18 پران پائے جاندے نے۔ انہاں پران وچوں ایک دا نام ہے بوشیا۔
یہ بوشیا دا معنی پیش گوئیاں، جڑا آخری رشی، آخری کال کی اوتار، آخری پیغمبر ہونے والا ہے، او دے متعلق پیش گوئیاں۔ اور اے دی ایک فصل ہے جدا نائب پرتی سرگ، اے پہلی فصل ہے۔ او دے اندر لکھے ہے او جڑا آخری نبی ہونے والا ہے، آخری پیغمبر ہونے والا ہے، او دا نام ہے سرو انما۔ سرو دا بوٹا سمجھ دو نا، لمبا ہے، سرو انما، بہت زیادہ بلند۔ اگر اے ہندی زبان دا جو لفظ ہے، اگر اینو عربی دے اندر کیتا جائے تے سوائے محمد تو کوئی بندہ ہی نہیں صلی اللہ علیہ وسلم۔ اور پھر ایتھے ہی بس نہیں، اگے پران نمبر 2 اشلوک نمبر 11 او دے اتے لکھے ہے جیڑا وہ آخری رشی، آخری پیغمبر آن والا ہے، او دے باپ دا نام ہوئے گا وشنو ویش۔ وشنو ویش نو اگر عربی دے اندر او دا ترجمہ کیتا جائے تے سوائے عبداللہ تو بندہ ہی کوئی نہیں۔ پھر ایسے پران دے اندر لکھے ہے او دی ماں دا نام ہوئے گا سومتی۔ سومتی نو اگر عربی دے اندر کیتا جائے اے دا ترجمہ سوائے آمنہ دے بندہ ہی نہیں۔ اللہ اللہ اللہ، ایتھے ہی بس نہیں، اے جڑی ہندوؤں دے اندر ایک پران پایا جاندہ ہے، او دا اشلوک نمبر 19 او دے اندر لکھے ہے وہ آخری رسی، آخری پیغمبر جڑا ہون والا ہے، او دی سواری انجدی ہوئے گی کہ سواری تے بیٹھا ہوئے گا اور آسمانہ دی سیر کر کے واپس آ جائے گا۔ میرے پیغمبر دی معراج دا تذکرہ ہے۔ اور ایتھے ایک اور بات سن لو، ایک کتاب جڑی ہے ادھا راجہ رام کراچی دا پروفیسر مسلمان ہویا ہے، اور کئی دفعہ سوال پیدا ہوندہ ہے وہ ہندوؤں میں تذکرہ میرے نبی دی ختم نبوت دا ایک کیویں ہو سکتا ہے؟ انہیں تحقیق نال ثابت کیتا ہے کہ یہ جڑی ہندوؤں دی ویدے نا، یہ دے اندر کثرت دے نال صحف ابراہیمی شامل نے۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ، اور میرے نبی دی آمد تو پہلا ہندوؤں وال پیغمبر گویا کہ اوندے رہے، رشی اونا دے اوندے رہے، اور جدوں دے میرے نبی آئے نے نا صلی اللہ علیہ وسلم، آج تک ہندوؤں وچوں کسے نبی ہوندہ، رشی ہوندہ، کال کی اوتار ہوندہ دعویٰ کیتا ہی نہیں۔ اللہ اللہ اللہ، ایسے طرح تورات دے اندر تذکرہ اور انجیل دے اندر تذکرہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے متعلق، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے متعلق۔ اب ویکھو نا، موجودہ پاویں جنیاں مرضی تبدیلیاں ہو گئیاں، تورات ہے نا سفر استثناء حضرت موسیٰ پیغمبر علیہ السلام تے نازل ہوئی ہے، اور سفر استثناء ایدہ باب نمبر 15 آیت نمبر 19 او دے ہوتے لکھے ہے موسیٰ علیہ السلام کہہ رہے نے، لوگوں آخری جڑا نبی آئے گا نا، خداوند اس کے منہ میں اپنا کلام ڈالے گا، وہ وہی کہے گا جو خداوند کہے گا، وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ ان ہوا الا وحی یوحا۔ اور اسی طرح انجیل یوحنا ادھا باب نمبر 16 اور آیت نمبر جڑی 14 تو لگ کے 18 تک، او دے اندر جناب حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں میرے بعد ایک نبی آئے گا اور وہ نبیوں کا سردار ہوگا، اس کی شریعت تا قیامت ہوگی۔ سبحان اللہ، اے میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے متعلق تورات بھی گواہی دے رہی ہے اور انجیل بھی گواہی دے رہی ہے۔ کیڑے پیغمبر؟ اللہ فرماتے نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے پاک پیغمبر علیہ السلام رب دے آخری نبی، رب نے یارو کس طرح دے رب دے نبی؟ سبحان اللہ، اللہ رب العالمین پاک پیغمبر علیہ السلام نو اعزازات دے نال نوازیا۔ اور یارو پہلے بھی بڑے نبی آئے، اللہ ذوالجلال دی قسمیں
کسے دی کوئی تنقیس نہیں، سارے دیاں شاناں اللہ، سارے دیاں عظمتاں اونچیاں، لیکن جڑیاں شاناں اللہ رب العالمین نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائیاں، او ہور کسے دے نصیبے اندر آئیاں نہیں آئیاں۔ کہتے اللہ پاک فرماتے نے فرمایا اللہ امرو گا اے میرے محبوب پیغمبر منو تہاڈی عمر دی قسم ہے، ویکھنا کنے احساس دی بات ہے، عمر دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صبح بھی آ گئی، سونیا تہاڈی صبح جنج ہوندی ہے منو او دی قسم ہے، دوپہر بھی آ گئی، شام بھی آ گئی، دن بھی آ گئے، رات بھی آ گئی، میرے نبی دا چلنا، میرے نبی دا اٹھنا، میرے نبی دا سونا، میرے نبی دا ملاقاتاں کرنیاں ساریاں آ گئیاں۔ سونیا تواڈی ایڈی پیاری عمر ہے، کی معلوم ہویا کہ اللہ پاک نے جس طرح اس قرآن دا تحفظ فرمایا ہے، جس طرح اللہ پاک نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان دا حدیث مبارک دا تحفظ فرمایا، جس طرح اللہ رب العالمین نے اسلام دا تحفظ فرمایا ہے، اسی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ساری حیات طیبہ دا تحفظ فرمایا۔ دیگر ویکھو نا انبیاء کرام آئے اور ساڈا ایمان ہے 1,24,000 کم و بیش پیغمبر تشریف لے آئے۔ حضرات اگر مطالعہ کریے نا قرآن تے حدیث دا مطالعہ کرن تو بعد ٹوٹل نبیاں دے جو نام ملتے نا قرآن تے حدیث وچوں وہ صرف 26 نے، کنے نام نے؟ صرف 26 نے۔ اللہ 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 اہی تے سب تے ایمان لے ہونے ہیں نا، لیکن نام قرآن و حدیث دا مطالعہ کرن تو بعد جو سامنے ہوندے نے کل نام نے 26۔ اچھا جی اگر تورات دا مطالعہ کر لیا جائے، اگر انجیل دا مطالعہ کر لیا جائے، زبور دا مطالعہ کر لیا جائے، دیگر سماوی صحف ابراہیمی تے جناب اسی طرح صحف موسیٰ دا مطالعہ کر لیا جائے تے ٹوٹل بندے نے 80 پیغمبر جنہ دا نام جڑا ہے نا وہ سامنے نظر آؤندا، لیکن ساریاں دیاں زندگیاں سامنے نظر آؤندیاں نہیں نظر آؤندیاں۔ جناب موسیٰ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ وال دھیان ماریے، اگر بندہ بائبل دا مطالعہ کرے چند دن دی زندگی سامنے محفوظ نظر آؤندی ہے۔ جناب عیسیٰ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ دا مطالعہ کیتا جائے تے جناب ٹوٹل 2 مہینے تو زیادہ زندگی سامنے نظر نہیں آؤندی، بندہ مطالعہ کرتا جائے۔ صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رب نے عمر دی قسم کھادی ہے، ایک کیویں عمر دی جناب قسم کھادی ہے میں سمجھنا لا امرو کا، اے دے اندر بھی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا ذکر ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کل دنیا دے اندر جو زندگی ایام گزارے 22,300 تے جناب 60 دن اور 6 گھنٹے میرے نبی نے دنیا دے اندر زندگی گزاری ہے، اور 8156 وہ دن نے جڑے نبوت والے دن نے۔ یارو جس پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دن بھی محفوظ ہے، سیکنڈ بھی محفوظ نے، جس پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لیل و نہار محفوظ نے، اور رب العالمین نے انہاں دے متعلق اتنی بڑی بات کر دیتی، فرمایا اللہ امرو کا سونیا تہاڈی عمر دی قسم ہے، سبحان اللہ میرے پیغمبر دی زندگی دا محفوظ رہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل ہے۔ میرے نبی سوندے کنج، اللہ ذوالجلال دی قسم حدیث دا مطالعہ کرو سمجھا آ جان گیاں۔ میرے نبی مسجد دے اندر داخل کیویں ہوندے مطالعہ کرو سمجھا آ جان گیاں۔ میرے پاک پیغمبر امامت دے مصلی تے کیویں آوندے مطالعہ کرو سمجھا آ جان گیاں۔ میرے پاک پیغمبر دا بیان کس طرح دا مطالعہ کرو سمجھا آ جان گیاں۔ میرے پاک پیغمبر دا کھانا کیویں دا کھاندے کس انداز نال، پیندے کس انداز نال، ہر چیز دے وچوں تہانوں ملے گی تے میرے پاک پیغمبر دی سیرت ملے گی۔ میرے نبی دی سیرت دا محفوظ رہ جانا
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی دلیل ہے۔ آؤ کیڑا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دا قرآن سن لو۔ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر اعلان فرمایا، سارے نبیاں نو اللہ نے جمع کر کے نا، اللہ رب العالمین نے سارے نبیاں دی روحاں نو جمع کر کے ایک بات کہی۔ اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ نے عالم ارواح دے اندر انبیاء نو جمع فرمایا ہے۔ نبی دی ختم نبوت دے متعلق اللہ نے وعدہ لیا دے کی آکھیا، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں ساریاں ایک پاسے ہو جانا، میرے نال ہن تو ہی اقرار کر لو، میرے نال ہن اے نبیو میرے نال ہن تو ہی اقرار کر لو، متا اس ویلے کوئی اصرار کر لو جب تک نہ مینو اے وعدہ دو گے، نبیو جب تک نہ مینو اے وعدہ دو گے تب تک نہ میں تو نبوت لو گے۔ اینو آخ دینے مقام محمد صلی اللہ علیہ وسلم، تو کی جان خیر الانام محمد صلی اللہ علیہ وسلم۔ اور اے ہوئی تے عقیدہ ختم نبوت ہے کہ جنہیں پوری دنیا دے اندر امت نو ایک جگہ رکھے، باقی تے ہر پاسے چھٹی ہو رہی ہے نا، توحید تو جناب بیلیاں دیوں دی چھٹی، دیگر مسائل سے اختلاف، اگر امت دا اجماع ہے کسے عقیدے تے وہ عقیدہ ختم نبوت۔ آج جڑے نا کافر لوگ یہ بڑی دور دی سوچ دے نے، مرزا قادیانی ہے نا، یہ کو حادثاتی طور تے نہیں نبی بنیا، اینو بنایا گیا، اینو تیار کیتا گیا۔ اللہ اللہ اللہ، چنانچہ بڑی دیر دا کافر سوچ دا پیا کی کراں کہ کتے جناب دریائے دجلہ دے اندر خون دیاں ندیاں مسلمانہ دیاں بہا دیتیاں گئیاں، پھر بھی مسلمان جڑے نے پھر بھی قائم تے دائم پھر بھی زندہ نے، انہاں نو بڑا بڑا ماریا، بوسنیا دے اندر ویکھو کس طرح ماریا گیا، تو آڈے عراق دے اندر، تو آڈے افغانستان دے اندر کافر بڑا سوچدا رہندا ہے، یہ پھر انہاں دے اندر جذبہ پیدا ہوندا ہے۔ آخر وجہ کی یہ بڑی دور دا سوچن دیا کہ بڑا بڑا انہاں نو ماریا بھی ختم کیتا، لیکن مکدے نہیں۔ کافر نے سوچیا کہ چار چیزاں کسے طرح اس قوم وچ داخل کر دیتیاں جان، چار جڑے نظریات اگر پیدا کر دیتے جان، انہاں دے اندر داخل کر دیتے جان، چار چیزاں دی محبت اگر ختم کر دیتی جائے، اے اپنے آپ مک جان گے۔ اللہ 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 بڑے دھیان نال بڑے سوچ کے نا انہیں پلان بنایا۔ پہلی گل اے وے کہ انہاں دے دلاں دے وچوں جذبہ جہاد ختم کر دیتا جائے۔ پہلی گل اے وے انہاں دے دلاں وچوں جذبہ جہاد ختم کیتا جائے، ایک کافر دی سوچ۔ اور دوسری گل اے وے اجتماعیت دے اندر انہاں نوں بڑا سکون ملدا ہے، حج دا بھی تصور ختم کر دیتا جائے۔
تے تیسری گل ہے آ قرآن پڑھتے ہیں، قرآن نال بڑا پیار کرتے ہیں، قرآن دی محبت بھی دل چو کر دیتی جائے۔ تے چوتھی گل یہ کہ انہاں دے وچوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت کر دیتی جائے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، انہاں چوں چیزاں دے اوتے ورک شروع ہو گیا، کام کرنا شروع کر دیتا۔ مرزا قادیانی نو تیار کیتا گیا، انہیں پہلا جناب فتویٰ کی دیتا، در سمینو دی کتاب ہے، تحفہ گولڑویہ دے اندر لکھے ہے۔ ادو جہاد دا بڑا عروج سی، کیونکہ انگریز دے خلاف جناب سب تو زیادہ قربانیاں دینے والے علماء اہل حدیث کم و بیش 2 لاکھ علماء کرام نے قربانیاں دیتی ہیں، اور جذبہ جہاد بڑا پروان دے۔ انہیں آکھیا چھوڑ دو دوستو جہاد کا خیال، دین میں حرام ہے اب جنگ اور قتال۔ ہاں جی، انہیں فتویٰ لا دیتا، بلکہ ازالہ حوام دے اندر لکھے ہے، انہیں لکھیا کہ جیڑا جہاد کردہ ہونا نعوذ باللہ وہ حرام زادہ ہے۔ آندہ انگریز دے حمایت دے اندر، میں کتاب تحفہ گولڑیہ دے اندر لکھیا انگریز دی حمایت دے اندر، آندہ میں انیاں کتاباں لکھیاں کہ 50 الماریاں پر جاندی ہیں۔ ہے بڑا جھوٹا، دسو 50 الماریاں، ایک الماری ہے یہ بڑی مشکل پڑی جائے، 50 الماریاں، یہ دیاں ٹوٹل کتاباں 83 نے، ٹوٹل یہ دیاں 83 کتاباں، چھوٹے رسالے دیگر کتاباں دیاں ٹوٹل مرزا قادیانی دی 83 کتاباں نے، یہ جو بھی انہیں تیار کیتا مواد۔ نالے ایک گل ہو سن لو، جڑا نبی ہوندہ ہے آپ کتاب لکھ دا، جڑا نبی ہوندہ ہے آپ کتاب لکھ دا، آپ کتاب نہیں لکھ دا بلکہ اللہ والوں نو کتاب مل دی ہے۔ اللہ اللہ اللہ، ہاں جی جڑی میں بات عرض کر رہا ہے بڑا مکار تے جھوٹا، ایڈا جھوٹا۔ یہ جدوں انہیں نبوت دا دعویٰ حالے کیتا نہیں نا، انہیں کتاب ایک لکھی، او دے کتاب تو لکھن تو پہلے ایک اشتہار شائع کیتا، او دے اتے لکھ دا آندہ میں ایک کتاب لکھ رہے ہیں، براہین احمدیہ او دا نام ہے، اور او دے اندر 300 ایسے دلائل ہونگے کہ عیسائی او دا جواب نہیں دے سکیں گے۔ 300 ایسے دلائل ہونگے۔ اس ٹائم عیسائیاں دا بڑا عروج سی، کیونکہ انگریز پچھو سپورٹ کر رہے سی، بڑے بڑے لوگ عیسائی ہو گئے۔ بلکہ تسی کدی مطالعہ کرو نا اس دور دے اندر نام جی کون ہے، اے عبداللہ پادری ہے، فلانا شرف دین پادری ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ پچھے جی پتہ چلیا کہ حافظ قرآن لاہور دا وہ پادری بن گیا، عیسائی بن گیا۔ اللہ میری توبہ، اپنے ایمانہ دی فکر کرو، اپنے ایمانہ دی فکر کرو۔ چنانچہ انہوں لوگاں پیسے دیتے، ادوں ظاہر مسلمان سی، مسلمانہ تعاون بڑا کیتا، تے ایک 4 حصیاں دے اندر ایڈی کو 500 صفحے دی کتاب لکھ کے نہ تے بہ گیا۔ لوکی کہن تے انہیں اعلان کے کیتا آندہ جی میں 50 جلداں چ کتاب لکھاں، کنیاں جلداں چ 50 جلداں چ 50 جلداں چ میں کتاب لکھاں گا۔ ایک جلد لکھی تے بہ گیا۔ لوکی پھر کہیں بات پتہ لگ گیا دی حقیقت ہے، لوکی بڑے رابطے کن تو انہیں پیسے ساڑھے کو لے رہے، مرزا قادیانی دی گل لے تے 50 جلداں کتے۔ پھر انہیں کتاب لکھی براہین احمدیہ حصہ 5، 4 حصے، ایک کتاب دے بنائے 4 حصے، تے 5واں لکھے آئے ڈتے او دا نام رکھیا حصہ 5، تے نالے او دے صفحہ نصرت الحق او دے پہلے زمیمہ لایا، او دے صفحہ نمبر 7 دے اتے لکھ دا ہے۔ اندر لوکی میرے تے اعتراض کر دینے کہ میں 50 دا وعدہ کیتا ہے، تے ویکھ لو میں 5 لکھ دیتیاں جے۔ 50 تے 5 دا وچ فرق کو نہیں، صرف 0 دا فرق ہے، 0 دا فرق ہے، تے 0 دی کی اہمیت ہے؟ میں اپنا وعدہ پورا کردہ، ایڈا مکار، ایڈا جھوٹا بندہ، اللہ اللہ اللہ۔ تو میں جڑی بات عرض کر رہے ہیں، انہیں آکھیا کہ میں 50 الماریاں پر جاندیاں انگریز دی تعریف دے اندر میں انیاں کتاباں لکھی ہیں۔ جہاد تو انہوں جناب چھٹی انہیں کرائی لوگاں دی، پہلا انہیں کم جہاد دی ممانت دا کیتا، اور دوسرا جڑا انہیں کم کیتا، دوسرا انہیں حج دے متعلق انہیں ویکھیا کہ حج ہوندہ لوگ جاندے نے بڑی محبت دے نال، انہیں اپنی کتاب آئینہ کمالات اسلام روحانی خزائن تے جلد نمبر 5 صفحہ 365
او دے اتے لکھدا لوکو حج کی کرن جاندے ہو تسی میرے قادیاں سالانہ جلسے آ جایا کرو حج نالو بہتا تانوں ایتھے آਉਣ دا ثواب ہے اللہ میری توبہ اللہ میری توبہ تاکہ بیت اللہ حرمین دی محبت دل چو ختم کیتی جائے اور اسے واسطے لکھ دے اپنی کتاب دے کہ بیت اللہ وچوں مسجد نبوی وچوں مدینہ منورہ وچوں اونا وچوں دودھ اونا دا خوشک ہو گیا برکتہ والا وہ ساریاں برکتہ نعوذ باللہ قادیان دے اندر آ رہی ہیں اللہ میری توبہ اجدہ عقیدہ انہیں بنایا تے تیسرا انہیں جناب عقیدہ قرآن دے متعلق قرآن دی محبت بالکل ختم کی تھی اور اے دے مقابلے تے کتاب لکھی جدا نام ہے وحی مقدس تذکرہ جنہوں کیا جاندا ہے او دی وحی نو نعوذ باللہ قرآن دا درجہ دین دے اس کتاب نو اللہ میری توبہ آندہ میرے تے 20 پارے نازل ہوئے نے الگ پھر جناب اپنی کتاب دے اندر لکھ دا ہے تریاق القلوب دے اندر لکھ دا ہے آندہ آج جڑا قرآن ہے نا اے دوبارہ نعوذ باللہ میرے تے نازل ہویا ہے اور پہلا تے تصور دا ختم ہو گیا دوبارہ نعوذ باللہ میرے تے نازل ہویا اور اے ہوئی وجہ ہے کہ جس طرح رافضیاں دے اندر کوئی بھی حافظ قرآن کوئی نہیں نا کیونکہ اللہ نے انہیں دنوں جو قرآن دی محبت کر دیتی ہے اس سے طرح قادیانیاں وچ بھی ایک بھی بندہ حافظ قرآن کوئی نہیں اور جاؤ گجراوالے دے اندر میں اعلان کر رہے ہیں تے پہلی مرتبہ اعلان کر رہے ہیں اور چیلنج کر رہے ہیں جو موجودہ خلیفہ قادیانیہ دا مرزا مسرور ہے رب کائنات دی قسم اٹھا کے کہنا اینو قرآن نہیں جے ہوندہ میں چیلنج کر کے بات کہنا کسے مقام تے ایک صفحہ قرآن پاک دا اے نازلہ سنا دے ساری زندگی ممبر تے بہنا چھڑ دے جدہ خلیفہ قرآن نہیں پڑھ سکتا انہیں کی کسی نے دین سکھانا ہے جنہوں حجت الاسلام کیا جاندہ ہے اللہ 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 اور اینو بھی اے دے اندر لفظی تحریف بھی کیتی اور لفظی تحریف واسطے انہاں 58 زبانہ دے اندر اللہ میری توبہ قادیانیہ نے قرآن شائع کر دیتا جے اور اسی طرح 58 زبانہ دے اندر انہاں صحیح بخاری دا ترجمہ کیتا جے اور اپنی تحریفات میں شامل کر دیتی ہیں تو اڈے جناب نٹ تے موجود نے لوگوں نے پتہ ہی کوئی نہیں کہ وہ جو پڑھ دے نے یہ تے قادیانیہ دا ترجمہ ہے تے قادیانیہ دی حدیث دا ترجمہ انہاں کیتا ہے اس واسطے بیدار ہو کے رہو لیکن انشاءاللہ تعالی اس قرآن دیاں حفاظت دیاں ذمہ داریاں کنے اٹھائیاں نے اللہ نے اللہ فرماتے نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن دی انہوں نازل بھی ایسا کیتا ہے اور اے دیاں حفاظتہ دیاں ذمہ داریاں بھی اللہ رب العالمین نے اٹھائیاں امام الانبیاء علیہ السلام دے فرمان دیاں بھی حفاظتہ دی ذمہ داری اللہ رب العالمین نے اٹھائی ہے اور قرآن پاک دیاں حفاظتہ دی ذمہ داری بھی انہیں اٹھائی ہے لیکن سانو چاہیے اسی تے بیدار رہیے نا کم از کم اسی تے حق اپنا ادا کر دے رہیے اللہ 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 کیڑا قرآن اس قرآن دے جناب حرف جیڑے نے اللہ والیاں نے حرف بھی گلہ نے اے دے لفظ بھی اللہ والیاں گلہ نے انہیں کوشش کیتی ہے ازالہ اوہام تریاق القلوب انہیں ثابت کرن دی کوشش کیتی ہے اس قرآن دے اندر تینہ شہرہ دا ذکر ہے مرزے نے ثابت کرن دی کوشش کیتی ہے تینہ شہرہ دا ذکر ہے ایک مکہ دا ایک مدینہ دا ایک قادیان دا ذکر نے ثابت کرنے دی کوشش کیتی ہے لیکن ہے جھوٹا مکار بے ایمان تحریف جیڑا کوشش کیتی ہے لیکن تحریف جناب یہ دی جرت نہیں پئی اللہ والیاں نے انہوں پکڑے ابھی جواب دیتا ہے آتے قرآن یہ دے اندر قیامت تک کوئی تحریف نہیں جے ہو سکتی اس قرآن دیاں عظمتیں انیاں نے یہ جڑا اللہ دا قرآن ہے نا یہ دے اندر جناب
کل حرف جڑے نے 3,23,760 نے۔ قرآن پاک دے اندر کل لفظ جڑے نے یہ جناب 86,423 نے۔ قرآن پاک دے اندر کل اعراب جڑے نے 2,10,338 نے۔ قرآن پاک دے اندر کل نقطے جڑے نے 1,05,886 نے۔ قرآن پاک دے اندر کل زبرہ جڑیاں نے 53,223 نے۔ قرآن مجید دے اندر کل زیرہ جڑیاں نے 39,000 تے جناب 882 نے۔ قرآن مجید دے اندر کل پیشاں 8804 نے۔ قرآن مجید دے اندر کل مدہ 1771 نے۔ قرآن مجید دے اندر کل شدہ جڑیاں 1274 نے۔ آج جڑا قرآن ہے اس قرآن دے اندر الف دا حرف جڑا ہے یہ جناب 48,872 مرتبہ آیا ہے۔ بے دا حرف اس قرآن پاک دے اندر 11,428 مرتبہ آیا ہے۔ تے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 1199 مرتبہ آیا ہے۔ سے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 1276 مرتبہ آیا ہے۔ جیم دا حرف اللہ دے اس قرآن دے اندر 3273 مرتبہ آیا ہے۔ ہے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 973 مرتبہ آیا ہے۔ خے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 2416 مرتبہ آیا ہے۔ دال دا حرف اللہ دے اس قرآن دے اندر 5602 مرتبہ آیا ہے۔ زال دا حرف اللہ دے قرآن دے اندر 4677 مرتبہ آیا ہے۔ رے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 11,793 مرتبہ آیا ہے۔ زے دا حرف اللہ دے قرآن دے اندر 1590 مرتبہ آیا ہے۔ سین دا حرف اللہ دے قرآن دے اندر 5991 مرتبہ آیا ہے۔ شین دا حرف اللہ دے اس قرآن دے اندر 2115 مرتبہ آیا ہے۔ سواد دا حرف اللہ پاک دے اس قرآن دے اندر 2012 مرتبہ آیا ہے۔ زواد دا حرف اللہ دے اس قرآن دے اندر 1307 مرتبہ آیا ہے۔ توئے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 1277 مرتبہ آیا ہے۔ زوئے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 842 مرتبہ آیا ہے۔ این دا حرف اللہ دے اس قرآن دے اندر 9220 مرتبہ آیا ہے۔ غین دا حرف اللہ پاک دے اس قرآن دے اندر 2208 مرتبہ آیا ہے۔ ہاں جی فے دا حرف اللہ دے اس قرآن دے اندر جناب 8499 مرتبہ آیا ہے۔ کاف دا حرف اللہ دے اس قرآن دے اندر 9500 مرتبہ آیا ہے۔ دو نقطیاں والی کاف دا حرف اللہ دے اس قرآن دے اندر 17,008 مرتبہ آیا ہے۔ لام دا حرف اللہ دے قرآن دے اندر 3432 مرتبہ آیا ہے۔ میم دا حرف اللہ دے اس قرآن دے اندر 35,536 مرتبہ آیا ہے۔ نون دا حرف اللہ دے اس قرآن دے اندر 40,190 مرتبہ آیا ہے۔ واو دا حرف اللہ دے اس قرآن دے اندر 25,536 مرتبہ آیا ہے۔ گول ہے دا حرف اللہ دے اس قرآن دے اندر 19,070 مرتبہ آیا ہے۔ یہ دا حرف اللہ دے اس قرآن دے اندر 45,919 مرتبہ آیا ہے۔ اور جس قرآن دے حرف محفوظ نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اس قرآن چ تبدیلی کوئی کر سکتا نہیں۔ اور قرآن دا محفوظ رہ جانا میرے پاک پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ اللہ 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 رب فرماتے نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ وہ بات کدے دور نہ نکل جائے۔ ہاں جی میں جڑی بات کر لگا نا وہ اگلا انہیں ہور کام کیتا مرزا قادیانی نے کہ لوگاں دے دلاں وچوں نبی پاک دی محبت نکالی جائے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ او جنج دے مرضی اسی ہے ہاں سمجھو
عمل کو نہیں ایڈا چاچدا، لیکن اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا نبی دی توہین برداشت کر سکتے نہیں کر سکتے۔ انہیں آکھیا کسے طرح وہ ختم کیتا جا، اور اسے واسطے جدو غازی علم دین شہید انہوں جو شہید کیتا گیا، پھانسی تے چاڑیا گیا، مقدمہ جدو انہوں تے اتے لگایا گیا، اس وقت مرزا محمود نے الفضل اخبار اس وقت نکل دا، او دے اندر کی لکھیا؟ آندہ وہ نبی بھی کیا نبی ہے جس کی عظمت کے لیے کسی کی جان لینی پڑے، نعوذ باللہ من ذالک، جس کی عظمت کے دفاع کے لیے کسی کی جان لینی پڑے، وکیل بنیا ہندوؤں دا، گستاخاں دا، اور اتنا بڑے ایک گستاخ، انبیاء دے گستاخ۔ اب دیکھو نا، صبح جناب حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دے متعلق عیسائیاں نے بڑا کچھ کرنا ہے، تو انہاں بھی بیوقوفاں نوں کوئی سمجھ نہیں آندی پئی، بلکہ بڑیاں کتاباں بھی دتیاں گئیاں انہاں کافراں نوں، انہاں عیسائیاں نوں، کائنات دے اندر سب تو بڑا حضرت عیسیٰ علیہ السلام دا گستاخ ہے تے مرزا قادیانی، سب تو بڑا، کہ جڑا لکھدا نعوذ باللہ من ذالک حضرت عیسیٰ علیہ السلام دا کوئی معجزہ نہیں، کوئی معجزہ نہیں، نعوذ باللہ من ذالک، او تے ہے ہی گندے خون دے بنے، نعوذ باللہ من ذالک، لکھدا ہے کہ 4 نانیاں تے دادیاں بدکارہ زناکار سے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اتنا بڑا گستاخ۔ اور پھر نبی پاک علیہ السلام دا گستاخ کی لکھدا ہے؟ یہ بڑا اہم نقطہ بیان کر لگا، اور یہ ہائی کورٹ نے بھی نا فیصلہ کیتا، سپریم کورٹ نے فیصلہ کیتا کہ جدوں قادیانی کہن گے نا محمد صلی اللہ علیہ وسلم، اس تو مراد مرزا قادیانی ہوئے گا، نبی پاک نہیں ہونگے۔ کیوں؟ مرزے دی کتاب ہے ایک غلطی کا ازالہ، او دا صفحہ نمبر 10، او دے اتے لکھے ہے، آندہ میرا تے محمد صلی اللہ علیہ وسلم دا کوئی فرق نہیں، او جڑے اوتھے مدینہ منورہ دے اندر اپنے روزے دفن نے نا، اونا دی روح میرے اندر ڈال دیتی گئی ہے، میں تے وہ اکو ہی نعوذ باللہ من ذالک۔ ایک واری مکے بیست ہوئی، ایک واری قادیان نبی پاک دی بیست ہوئی، نعوذ باللہ من ذالک۔ قادیانی نبی پاک دیاں 2 بیستہ مندے نے، ایک جی مکے دے اندر اور ایک قادیان مرزے قادیانی دی صورت دے اندر۔ اسے واسطے ہائی کورٹ نے بات کیتی ہے، انہاں کیا خبردار، یہ جدو لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھ دے نا، اس تو مراد محمد نہیں بلکہ مرزا قادیانی ہوندا ہے، تا پابندی لگی ہے نا تے۔ اتنے بڑے گستاخ، اللہ اللہ۔ اس تو اگے چلے آندہ میری جڑی بیوی ہے نا نصرت جہاں، ایدہ اونجی ایدہ حساب ہے، اونجی مقام ہے جس طرح نعوذ باللہ عائشہ تے حفصہ تے ختیجہ دا، نعوذ باللہ میں مسلمانوں کی ہو گیا۔ آج میری ماں دے متعلق کوئی بات کرے، تیری ماں دے متعلق بات کرے، اسی برداشت نہ کر سکیے، لیکن جدو اماں حفصہ، اماں عائشہ، اماں ختیجہ رضی اللہ تعالی عنہم انہاں دے متعلق کوئی بات کرے تے اسی خاموش رہی ہے۔ صحابہ دے گستاخ سب تو بڑے، لکھ دا ہے اپنی کتاب نزول مسیح دے اندر، آندہ ہے کہ میرا انہا مقام جڑا میں تبلیغ کرنا اپنے قادیانیت دی، ایدہ 1 سیکنڈ، 1 لمحہ، 1 منٹ ایک پاسے، حضرت حسین دی 100 قربانی کربلا چ ایک پاسے، میرے 1 منٹ دا قربانی مقابلہ نہیں کر سکتی، نعوذ باللہ من ذالک۔ اتنا بڑا گستاخ۔ ہاں جی، میں جڑی بات کرنا، رب العالمین نے نبی پاک علیہ السلام نو آخری نبی بنایا، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ او
ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں ہن جگ تے نبی آ کوئی نہیں سکدا، نواں جگ تے نبی ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او پیرن پیر جگ دے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پروڑاں نو کلمہ پروڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، صلی اللہ علیہ وسلم انہیں کوشاں کیتیاں میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے ڈاکا مارن دیاں، انہوں کی پتہ ہے اگو اللہ دی رحمت دینا چوکیدار ستے تے کوئی نہیں، چوکیدار تے بیدار نے حضرات قادیانیہ دی موت پر کتاب تاریخ احمدیت جلد نمبر 1 صفحہ نمبر 46 او دے اُدے لکھے ہیں، جدوں دعویٰ کیتا نا مرزا قادیانی نے، جدو دعویٰ کیتا تے توضیح مرام جڑی کتاب ہے او پریس وچ پئی ہے جس وقت دے اندر دعویٰ کیتا مسیح موعود ہون دا، حالے کتاب شائع نہیں ہوئی تے میرے شیخ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ پریس وچ چلے گئے، اپنے رسالہ اشاعت السنہ واسطے چھپان واسطے گئے نے، امرتسر دے اندر ریاض ہند پریس دے اندر گئے نے، اوتھے جا کے ویکھیا مرزا قادیانی دا رسالہ اوتھے بیٹھے آئیں، خط مرزا قادیانی نو لکھ دیتا، او مرزا میں تیرا مرسالہ پڑھیا تو تے دعویٰ کروں میں، جلدی جلدی منو جواب دے، میں پھر تیرا بندوبست کرنا ہے، ہاں یا نہ جواب دے، کیا تو دعویٰ کیتا ہے مسیح موعود ہوندا، عیسیٰ علیہ السلام ہوندا کیتا ہے، کوئی منو طویل نہ دسیں تے منو ایک کوئی جواب دیں ہاں یا نہ، مرزا قادیانی نے جواب دیتا کہ ہاں میں دعویٰ کیتا ہے، قادیانی مورخ دوست محمد شاہد لہدہ آندہ خط ملن دی ڈیرے تے مولانا محمد حسین بٹالوی نے پورے بر صغیر دے اندر آگ لا دیتی ہے، رحمت اللہ علیہ اپنے سلاف دا ذکر کریا کرو، حالے چھپیا نہیں، انہوں کی پتہ ہے کہ نبی دی ختم نبوت دے پروانے زندہ نے، نبی دی ختم نبوت نہ پیار کرنے والے زندہ نے، انہوں کی پتہ ہے، اور اے آج تو ہی نہیں بلکہ جناب میرے اے بڑا جذباتی عقیدہ جے ختم نبوت دا ہون تے جناب اور سارے موضوع تے جلسے ہونگے، لیکن ختم نبوت تے جلسہ بھی جے ہونا ہوتا جے گالی نہیں ہونی ختم نبوت دی، ساڑھا عجیب جے انداز ہو چکے ہیں، جذباتی جے عقیدہ بڑا روحانی تے جذباتی عقیدہ، میرے آقا علیہ السلام بستر تے لیٹے نے، آقا علیہ السلام نے اپنے منہ بولے پوتے جناب حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ جناب روانہ کیتا ہے، اسامہ تسا قیادتاں کرنیاں نے، مسلمہ کذاب دا مقابلہ کرنے واسطے جاؤ صحابہ نو لے جاؤ، میں کہنا اللہ ذوالجلال دی قسمیں اگر میرے پیغمبر دا اپنا حقیقی بیٹا ہوندا میرے آقا نبی دی ختم نبوت دے تحفظ واسطے اپنے بیٹے نو پیش کر دے، ہاں ایڈا جذباتی عقیدہ کسے نے گل کیتی، او جناب وہ تے بچہ 17 سال ہونا دی عمر ہے تے اتنے تے وڈے صحابہ نو تسی چھڑن دے کہیں دینے کہ کوئی بڑے بزرگ ہونے چاہیے دینے، انہاں نو رہن دے، انہاں نو سپاہ سالار نہ بناؤ، میرے آقا علیہ السلام لیٹے نے، میرے آقا فوراً ہی اٹھ پہ کھڑے ہو گئے، فرمایا کون ہے لے آؤ میرے سامنے جیڑا میری بات دا انکار کردہ، لے آؤ میرے سامنے، میرے نبی اتنے جذباتی ہو گئے، نبی دی ختم نبوت دا معاملہ، ہاں جی 2 آئے سفیر مسلمہ کذاب دے، مذاکرات ہوئے، میرے آقا علیہ السلام نو سنیا دیندے نے جی مسلمہ کذاب نے آکھیا تسی جنی دیر ہے ہو تو نبی ماننے ہاں،
تسی جب دنیا تو ٹر جاؤ پھر منو اس پاسے دا اپنے علاقے دا تسی نبی منو تسی اپنا تحریر کرا دیو میرے نال معاہدہ کر لیو. میرے نبی نے جدو سنیا میرے آقا علیہ السلام دے کو چھوٹی جی چمک سمجھ دیو نا شاخ کے درخت دی, فرمایا شاخ پکڑ کے نا فرمایا اینا بھی تانوں میں اس معاملے کے اندر تانوں حصہ نہیں دیاں گا. میرے آقا نے فرمایا اگر اصول نہ ہوندا, اصول کی ہے کہ جیڑا بھی کسی دا سفیر آئے انہوں کچھ کہنا نہیں, اگر اصول نہ ہوندا میں تہاڈیاں دوواں دیاں گردناں آپ اتار دا. عقیدہ نبی دی ختم نبوت دا جذباتی عقیدہ اج سو گئے انہاں دے داہ لگ گئے. اللہ اللہ اللہ, ایڈا جذباتی عقیدہ, ایڈا جذباتی عقیدہ. میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اپنے پتر نو بھیجیا جناب حضرت عبداللہ بن عمر نو, جا مسلمہ کذاب دا مقابلہ کر کے آؤ. جناب عبد الرحمن بن ابی بکر وی نال لے, جناب مسلمہ کذاب دا مقابلہ ہو رہا ہے. میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ویر جناب زید بن خطاب نو ہی بھیجے آئے. ان واپس جدو جنگ ختم ہوئی نا, جنگ جدو ختم ہوئی یہ واپس آئے نے تے جناب عمر پوچھتے نے عبداللہ چاچا کی جائی, عبداللہ چاچا کی جائی زہد, اے ابو جان ہوتے شہید ہو گیا نبی دی ختم نبوت دا دفاع کر دیا. اور میں پڑھنا سا پیا تبرانی دے اندر میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے, جذباتی ہو گئے. فرمایا چاچا شہید ہو گیا تے اے عبداللہ منو منہ کیوں وکھان آیا ہے؟ ابا جی کی مطلب میرے دل دے اندر بھی اے ہوئی طرف سی کاش کہ میرا پتر عبداللہ بھی نبی دی ختم نبوت دا تحفظ کر دیا شہید ہو جاندہ. اللہ اللہ اللہ, آج سانو پرواہی کوئی نہیں. جذبہ لے آؤ نبی دی ختم نبوت دا, جذبہ لے آؤ نبی دی ختم نبوت دے دفاع دا. کیڑی کیڑی بات سناوا, ہر بات کہہ رہی ہے منو بیان کر, منو بیان کر. اللہ اللہ اللہ, ایک قدی بات کر کے بات نو ختم کر لگا. میں قربان جاواں میرے نبی علیہ السلام دی ختم نبوت اللہ ذوالجلال دی قسم صحابہ نے تے جانا اپنیاں دے دتیاں, صحابہ نے جانا دے دتیاں نبی دی ختم نبوت دے تحفظ واسطے. ایڈی شدید جنگ, ایڈی شدید جنگ, ایک صحابی دا پیر کٹ کے کدی منو موقع ملیا نا میں تو انہوں جناب جنگ محتا دا تذکرہ سناواں گا. اللہ ذوالجلال دی قسم ایڈی جنگ ہوئی, ایڈی جنگ ساری زندگی صحابہ ساری زندگی صحابہ پلا نہیں سکے. ایک صحابی دا پیر کٹ کتا ہے تے اڑیا ہو دے کچھ ہے بھی کوئی نہیں. انہیں جلدی جلدی اپنا پیر جڑا اپنا جناب اتاریا اینج کر کے کافر دے منہ دے اتے ماریا. اللہ رب العالمین نے مدد فرمائیاں, کافر جیڑا دوڑ گیا انج دے جذبے والا یہ مارکا ہویا ہے نا. اللہ اللہ اللہ, میں جڑی گل کرنی چاہنا جذباتی بناؤ عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے. اللہ رب العالمین نے جو فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. آوے کو منو یاد آ گیا دلی دروازہ دلی لاہور دا, ایتھے جناب ایک جڑا ننا منا بچہ اپنے باپ دے کندیاں دے بہ کے نعرے ماردا پیا تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اے جڑا بچہ توتلی زبان نال جناب نعرے ماردا پیا زندہ باد زندہ باد زندہ باد. ایک او تو جنرل ضیاء الدین قادیانی انہیں جناب اعلان کر دیتا انہاں نو فیرنگ دے نال انہوں اڑا دیتا جائے. انہاں نو جناب فیرنگ ہون لگ پئی ہے, ایک فائر لگا اس بچے دے سینے دے اتے, بچہ انج کر کے باپ دی گود اندر ڈگ پہ آئے اور اسی طرح دوسرا فائر باپ نو لگا. باپ بھی شہید تے بیٹا بھی, باپ بھی شہید تے بیٹا بھی شہید ہو گیا ہے. اللہ اللہ اللہ, انہاں دیاں میتاں جدوں گھر وچ آئیاں نا, گھر وچ آئیاں تے اے شہید دی بیوہ اے عورتاں بھی آ رہیاں نے, عورتاں وین پان لگیاں. شہید دی بیوہ کہن لگی نا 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 میرے بیٹے تے بھی وین نہ پایا جے, تے
میرے شوہر تے بھی بیان نہ پایا جے، اے تے نبی دی ختم نبوت دا تحفظ کر دیاں شہید ہوئے، کل قیامت نو اللہ منو پوچھن گے کہ تو کی عمل کر کے آئی ہیں، تے میں کم از کم کہہ دیاں گی اللہ تیرے نبی دی ختم نبوت دا تفظ کر دیاں، بیٹا بھی قربان کیتا ہے تے خاوند بھی قربان کیتا ہے۔ اللہ اللہ اللہ۔ تے جدو 1974 دے اندر قادیانیاں نو کافر قرار دیتا گیا ہے 1974 دے اندر، تے اس وقت اے جڑی عورت محلے دے اندر مٹھائی تقسیم کر دیے پئی کی آندی ہے لوگو آج اللہ نے میری قربانی دا مول پا دیتا ہے، آج اللہ نے میری قربانی دا مول پا دیتا ہے۔ اللہ اللہ اللہ، جذبہ پیدا کرو جذبہ۔ کراچی دے وچ جناب کراچی وچ جلوس جا رہے ہیں، اتنو گرفتاریاں ہو گئیاں نے، ایک ننھا منہ بچہ قیدیاں دی بس وچ سوار ہو جاندا ہے، کیونکہ جڑے احتجاج کر رہے نے قادیانیاں دے خلاف انہاں دے نال بساں اے پولیس دیاں بھریاں جاندیاں پیاں، ایک بچہ سوار ہو جاندا ہے، پولیس والا کہندا پتر اے تے قیدی نے انہاں تے جیل جانا تو تر جا، تے پتر کہندا نانا چاچو منو میری امی نے آکھیا سی جتھے اے جان گے تم ہی اوتھے جانا ہے، جتھے جان گے تسی بھی اوتھے جانا پترا، میں بھی انہاں دے نال جانا۔ تاجدار ختم نبوت، تاجدار ذرا مزہ آ جانا چاہیے نا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ جذبہ پیدا کر لو، جذبہ پیدا کر لو۔ حضرات میں اپنے کولو بات نہیں کردا پیا، دیوبندی مکتبہ فکر دا ایک مورخ ٹیکس لے تو کتاب شائع کرتا ہے، آندہ جناب 1974 6 ستمبر نو راجہ بازار راول پنڈی دے اندر جلسہ ہویا، راجہ بازار راول پنڈی دے اندر جلسہ ہویا، بڑے بڑے علماء موجود نے، مولانا مفتی محمود جیسے بزرگ موجود نے، بڑے بڑے مولانا جناب شامن نورانی بھی موجود نے، اور میرا شہید قائد حضرت علامہ شہید بھی موجود نے۔ اس کتاب دے اندر لکھے ہے کہ علامہ احسان اللہ ظہیر دی جدو واری آئی انہاں گفتگو کی تھی اور انہاں فرمایا او حکمرانوں سن لو، ہم اپنے سروں پہ کفن پہن کے نکل چکے ہیں، ہم اپنے بچوں پہ آخری مرتبہ پیار ان کے سروں پہ دے کے نکل چکے ہیں، رب کائنات کی قسم ہم اس وقت تک اپنے گھروں میں واپس نہیں جائیں گے جب تک ملک پاکستان میں محمد عربی کی ختم نبوت کا جھنڈا لہرا نہیں دیا جاتا۔ تے 7 ستمبر نو اگلے دن 4:35 تے قادیانی نو کافر قرار دے دیتا، تے ساڈے حالہ بھی ساڈا حصہ کون نہیں ہاں؟ اس بات دا میں گواہ مولانا منظور احمد چنیوٹی رحمت اللہ علیہ مجاہد ختم نبوت نے انہاں سیالکوٹ دے اندر بات کی تھی، انہاں کہا کہ اسی تیاری کرنے سے ظاہر ہے کہ اتھے 10 یا 11 میں بڑا مطالعہ کیتا 10 یا 11 قومی اسمبلی دے اندر علماء سن، باقی سارے دوسرے سن ہاں، باقی سارے سیکولرزم دے بندے ویکھو اللہ جو کام لین دے کدے کو لے لیندا ہے، تے میں نا بڑی بہادری بڑی جرت یا اللہ جڑے بندے بھی اس ٹائم موجود سن تیرے نبی دی ختم نبوت دا دفاع کرنے والے اللہ سب نو جزائے خیر عطا فرمائے، اللہ سب نو نبی پاک علیہ السلام دی شفاعت دا حقدار بنا۔ یہ کوئی چھوٹا معاملہ نہیں سی، بڑا معاملہ سی۔ مولانا منظور احمد چنیوٹی کہندے نے رحمت اللہ علیہ کہ اسی تیاری کر کے دینی کرنی اندر، تے جیڑی ہاں تیاری کر کے دینی نے کیا سوال کرنے نے، اگوں تیار قادیانیاں والوں جواب سانو جناب اسی وقت مل جانا، پریشان کہ ساڑھے جو کوئی بندہ بڑھیا ہے، اللہ پاک سانو غداراں تو محفوظ کر، غداراں تو اللہ محفوظ کر لے۔ اللہ سب تو بڑے وسے غدار قادیانی جے ڈاکٹر عبدالقدیر مرحوم نے آکھیا نا منو فخر ہے اپنے خاندان تے اپنے دے کہ میرے خاندان چ کوئی غدار کوئی نہیں تے کوئی قادیانی کوئی نہیں، وہ سمجھ دے سر انہاں چیزاں نو، ایویں نہیں ذوالفقار علی بھٹو نے
ڈاکٹر عبدالسلام قادیانی دے اتنے پابندی لگائی تو اتنے داخل نہیں ہو سکتا. یہ غدار نے. ہاں جی وہ جناب یہ روز نا جدو بحث ہونی اور 2 مہینیاں دے اندر سمجھ لو کہ 98 اجلاس ہوئے نے قومی اسمبلی چ. یہ اجلاس یہ تو بڑی لمبی تفصیل. ہاں جی تے پریشان کہ کی کریے. کوئی بندہ ہے مولانا ابراہیم کمیر پوری رحمت اللہ علیہ نے 10 سوال تیار کیتے افسانہ قادیاں دے اندر موجود نے. فرمایا اے سوال کرو. وہ سوال کیتے قادیانیاں نو دا جواب نہیں آیا. اللہ رب العالمین نے مسلمانوں نو فتح عطا فرمایا. حالے بھی کوئی حصہ نہیں. اور پھر ایک آخری جی بات کر کے بات ختم کر لگا. باتاں تے بڑیاں شروع ہو گئی ہیں. ہن وہ قومی اسمبلی دے اندر نا ساڈا اٹارنی جنرل نے ایک حوالہ پیش کیا. کئی بندے نا حوالہ ویکھ کے جو تے لکھیا وہی اگے وہی اگے. پھر وہ حوالہ ایک لکھیا فضل ہے حوالہ ٹھیک سی یعنی کہ عبارت ٹھیک سی حوالہ ذرا غلط سی. مرزا ناصر کہنے لگا کوئی نہیں حوالہ کی سی کہ مرزا قادیانی نکلدا پہ باہر تے او دا نا ایک شاعر ظہور الدین اکمل شاعر انہیں کی آکھیا. انہیں آکھیا حضور تواڈے واسطے ایک تازہ نظم لکھی ہے. کیڑی نظم لکھی ہے؟ وہ نظم اے وے محمد اتر آئے ہیں ہم میں. نعوذ باللہ من ذالک. محمد اتر آئے ہیں ہم میں پہلے سے بڑھ کر ہیں اپنی شان. مرزے والے اشارہ ہے. محمد اتر آئے ہیں ہم میں پہلے سے بڑھ کر ہیں اپنی شان میں. محمد دیکھنے ہو جس نے اکمل غلام احمد کو دیکھے قادیاں میں. نعوذ باللہ من ذالک. نعوذ باللہ کہ نبی پاک تو وڈا شان. مرزا ناصر کہنے لگا جناب شاطر سی بڑا. آندہ نہیں یہ ساڈا عقیدہ نہیں. انہیں چلو عقیدہ ہے کہ نہیں وہاں یہ ساڈا رسالہ نہیں. اس وقت شاید نہیں سی ہوندا الفضل دا نام لیا انہیں. چلو رسالہ نہیں عقیدہ تے آخر نہیں ساڈا عقیدہ نہیں. جے ثابت ہو جائے جناب کو ثابت کر نہیں سکتا. اس ٹائم بڑے علماء کرام نے پوچھا گیا یہ عبارت کتوں لئی ہے. وہی مکھی تے مکھی وجدی آتی سی پئی نہ کسی کو لبا. الحمدللہ اور رسالہ میری لائبریری کے اندر ہی موجود ہے. مولانا ابراہیم کمیر پوری رحمت اللہ علیہ بدو ملی تو جناب نکلے اور رسالہ البدر 26 اکتوبر 1906 دا اتھوں لیا رسالہ قومی اسمبلی چ پیش کیتا. ایس شیر دی بنا تے قادیانی نو کافر قرار دیتا. اللہ رب العالمین سانو بھی یہو جے کام کرن دی دین دے تحفظ واسطے نبی دی ختم نبوت دے تحفظ واسطے کرن دی توفیق عطا فرمائے. اپنے اندر بیداری پیدا کرو. اور کم از کم مسجد ہے نا کم از کم علماء کرام موجود نے تربیتی نشستاں جڑیاں نے قائم کرو. اس ٹائم بڑی ضرورت ہے بہت ضرورت ہے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے نا ہاتھ دے اندر اللہ دا قرآن ہے. ساڈے ایک بہت بڑے عالم دین 40 سال ہو گئے نے ترجمہ پڑھاندے ہیں. تے جناب منڈا یونیورسٹی گیا. یونیورسٹی ایک دن واپس آیا تو منڈا کی کہہ رہا بیٹا مولانا صاحب دا اتنے قادیانی ملے ہے اور انہیں عقیدہ خراب کیتا. تے بیٹا کی کہہ رہے ابا جی جے جنت جانا جے تے آ کم چھڑ دو تے مرزا قادیانی اپنا نبی مان لو. نعوذ باللہ من ذالک. اسی کیڑے باغ دے مولے اپنے بچیاں دے پڑھا دے نا ڈگریاں ٹھیک ہے دعا ہو. کم از کم اے پوچھو پتر تیرا اللہ دے متعلق کی عقیدہ ہے نبی پاک دے متعلق تیرا کی عقیدہ ہے. یہ نہ پوچھیا کرو ورنہ پوری دنیا تے فتنہ الہات پھیل رہا جے. نیٹ دے بڑے بڑے سونے نام نے تے جناب تھلے اللہ رب العالمین دی ذات دا انکار ہو رہا ہے. اللہ کو دعا ہے اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے. ساڈا خاتمہ ایمان تے فرمائے. وما علینا الا البلاغ. ہاں جی بھائی فاروق صاحب یزدانی صاحب انہاں دے امجد فاروق صاحب انہاں دے مامو جی فوت ہو گئے. دعا فرماؤ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے. جو بھی ساڈے عزیز و قارب فوت ہوئے نے اللہ رب العالمین معاف فرما دے جنت دا حقدار بنا دے. جیڑی انتظامیہ میں بڑا حیران ہویا اسی کو نہ کو خطیب نہ گال نہ بات انی یہ دین دی محبت نبی دی ختم نبوت دی محبت تسی تشریف لیا. انتظامیہ نے انتظامات کیتے علماء کرام نے. اللہ انہاں میرے علماء کرام انہاں شیراں دیاں عمرہ دراز فرمائے. اللہ نبی دی ختم نبوت دا صحیح من چوکیدار بنا دے.
بھائی اشفاق صاحب دے بھائی جان دی طبیعت خراب، میرا اللہ شفا عطا فرما دے، اور جڑی دلوں دعا نکلے نا، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے گارنٹیاں دیتیاں، اللہ دی قسم اٹھا کے نا اور رد نہیں جے ہوندی۔ دلوں دعا کر دیا کرو، دلوں میرے نبی نے فرمایا قیامت دے قریب بخل ہونا ہے، تے بخل دعاؤں وچ بھی آ گیا، اے ٹھڈوں کسی واسطے دعا ہی نہیں کر دے۔ اللہ پاک ساڈیاں دعاواں دے اندر تاثیر پیدا فرما دے۔ اللہ پاک انہاں نوجواناں دیاں، انج دے نوجواناں دیاں جوانیاں دیاں جڑیاں جوانیاں نبی دی ختم نبوت دے تحفظ واسطے لگا دے۔ الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ اپنی بارگاہ دے اندر بہنا قبول فرما۔ قاری صاحب دی جی ساڑھے قاری صاحب دی والدہ بیمار نے، جو بھی بیمار نے اللہ شفا عطا فرما۔ اللہ منو تے نہیں علم، تیرے کو علم نے، اللہ جو بیمار نے شفا عطا فرما۔ اے اللہ جڑے بیمار نے شفا عطا فرما۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما۔ اللہ ساڈیاں روحانی بیماریاں بھی دور فرما، اللہ ساڈیاں جسمانی بیماریاں بھی دور فرما۔ اے میرے بادشاہ، اے میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جڑے دنیا تو چلے گئے، اللہ انہوں جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما۔ اللہ جڑے دنیا تو چلے گئے، اللہ ساڈے عزیز و قرب ساڈے گھراں دیاں رونقاں اللہ تو انہاں دیاں اچھی طرح میزبانی فرمانا۔ اللہ علماء کرام دا دستہ جو توحید و سنت دی دعوت لے کے میدان عمل دے اندر اتریا، اللہ قدم قدم دے اللہ انہاں دیاں حفاظتاں فرما۔ اللہ قدم قدم دے حفاظتاں فرما۔ اللہ جنہیں آئے نہیں، اللہ جنہیں بیٹھے نہیں، اللہ ویخ لے ربا، لکھ لے سانو سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت دا حقدار بنا۔ اے اللہ میرا تے ایمان ہے، جڑا بندہ نبی دی ختم نبوت دی چوکیداری کردہ گویا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذاتی خدمت کردہ پیا۔ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیاریاں دے اندر سانو بھی شمار فرما۔ اللہ میرے مسلک دے علماء تشریف فرمانے، اللہ انہاں دی حفاظت فرما۔ اللہ ساڈا دن رات دین واسطے دوڑنا پجنا قبول فرما۔ اللہ ریاکاریاں تو محفوظ فرما۔ اللہ وہ نیکی نہ کروائیں جدے تے تو راضی نہیں، اللہ اوہی نیکی کروائیں جدے تے تو راضی ہوئے۔ اللہ کتے ایسا نہ ہوئے عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ، کئی بندے عمل کر کر کے تھک گئے ہون گے، دوڑ دوڑ کے دین دے کمج تھک گئے ہون گے، تسلا نارن حامیہ، پھر بھی جہنم دا بالن بنن گے۔ اللہ سانو محفوظ فرما لے، اللہ سانو محفوظ فرما لے، اللہ ریاکاریاں تو محفوظ فرما۔ اے بادشاہ جنج دے بھی ٹوٹے پھوٹے ساڑے عمل نے اللہ قبول فرما۔ اللہ موتیں ہونی ہیں، اللہ آخری عمل نیکی والا بنا دیں، اللہ آخری عمل نیکی والا بنا دیں۔ اللہ سانو دین دا چوکیدار بنا، نبی دی ختم نبوت دا چوکیدار بنا۔ اے ربا سونے ساڑیاں زباناں اندر تاثیراں پیدا فرما۔ اللہ ساڑیاں عزتاں دیاں حفاظتاں فرما، اللہ ساڑیاں جاناں دیاں حفاظتاں فرما۔ اللہ کتاب و سنت دا اس ملک دے اندر نظام، اللہ کتاب و سنت دا سانو لے آن دی توفیق عطا فرما۔ اللہ حرمین دیاں رونقاں بحال فرما۔ اللہ گمراہی تو لوگاں نو بچا لے، نبی دی امت، اللہ نبی دی امت دیاں حفاظتاں فرما۔ میرے جوان بیٹیاں دیاں حفاظتاں فرما۔ اللہ عقیدے مضبوط فرما۔ اللہ عقیدیاں دے اتے محنت دی بڑی ضرورت بہ گئی، ربا سونے اللہ نبی دی امت دے عقیدے مضبوط بنا۔ اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما، بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما۔ اللہ کہیں جدے دکھی ساری رات جاگ دیاں نگ جاندیاں نے، ربا تینو کوکا مار دینے، اپنے دکھاں دا اظہار کسے نال نہیں کر دے، اللہ چھپا کے رکھ دینے اپنے دکھاں نو، اللہ انہاں دے دکھاں نو سکھاں اندر بدل دے۔ اللہ میرے جوانی دیاں حفاظتاں فرما، انہاں جوانیاں نو دین والے پاسے لگا
لگا ربا سونے میرے بزرگ بیٹھے نے اللہ تو تے چٹے والا دیاں حیاواں کرنا ہے اللہ انہاں دیاں دعاواں قبول فرما نوجوان بیٹھے لاکھ دورے کر کے گردنا جھکا کے اللہ انہاں دیاں دعاواں قبول فرما ربا معاف فرما اللہ گناہاں دے لبڑے گناہاں دے پرے اللہ تیرے پاک کر دے اندر آ بیٹھے ہیں اللہ معافیاں عطا فرما اللہ معافیاں عطا فرما اللہ ساڈے گناہاں والوں نہ ویکھ بلکہ اپنی رحمت وال ویکھ اے بادشاہ اللہ بادشاہ سانو معاف فرما اللہ سانو دنیا تو اودوں ہی لے جائیں جدوں تو ساڈے تے راضی ہوئے گناہاں والی زندگی دے اندر اللہ نہ لے جائیں اللہ گناہاں والی زندگی دے اندر نہ لے جائیں ربنا تقبل منا اللہ اس مسجد دے بانی مولانا اسماعیل شاہ صاحب اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر منور فرما اللہ انہاں دی قبر منور فرما اللہ انہاں دے متعلق بڑیاں اچھیاں گواہیاں نے اللہ ساڈے متعلق بھی اچھیاں گواہیاں پیدا فرمانا اللہ اتھوں دے مقتدی اتھوں دے نمازی ربا سونیا اللہ اتھوں دے مقتدی اتھوں دے نمازی اللہ انہاں دی محنت قبول فرما اللہ میرے استاد محترم میرے شیخ مولانا عبدالحمید ثاقب صاحب اللہ بڑا پیار کرنے والے اللہ جتھے لیٹے انہاں دی قبر منور فرما جنت باغاں وچوں باغ بنا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.